جی، السلام علیکم ویرو۔ اج ہنے تھوڑی دیر پہلے، گھنٹہ ہو گیا تقریباً، ڈھول والا آ رہیا سی۔ ساڈے بچپن چ وی آؤندا ہوندا سی روزیاں تے جگاؤن، سحری دے ویلے۔ تے میں یاد کر رہیا ساں اور میں سوچ رہیا ساں کہ ساڈے پنجاب دی ثقافت، مولوی بڑی مخالفت کردا اے، جماعت اسلامی والے کہندے نیں جی ایہہ غیر مسلم ثقافت اے۔ میں سوچنا کہ ایہہ ساڈے دین لئی وی کنی ہیلپ فل ثابت ہوئی اے کہ ہر رمضان چ تقریباً پنجاب دے ہر علاقے چ ڈھول والا صبح صبح جگاؤن آؤندا اے، ڈھول وجا کے جگاؤندا اے اور فیر اوہ عید تے پیسے وی لین آؤندا اے۔ تے ایہہ اک بڑی خوبصورت چیز اے جیہڑی ساڈے بچپن توں لے کے حالے تک جاری اے، شکر اے اللہ دا۔ بہرحال، اج میں دو چھوٹیاں چھوٹیاں گلاں کرنیاں، اک تے مینوں یاد اے، دوجی ہن آ گئی تے کر لاں گا۔ ایہہ اے کہ جے حاصل کرنا اے تے تہانوں لاہور آزاد کرانا پئے گا۔ ملتان حاصل کرنا اے تے تہانوں لاہور آزاد کرانا پئے گا۔ جے میرے تے یقین نہیں اے تے اتہاس پڑھ لو، لیکن اسیں اونج آزاد نہیں کرانا۔ اسیں دل جت کے، دلاں تے حکمرانی کر کے آزاد کرانا اے اور ملتان وی واپس لینا اے کہ جتھے کہ اج کل بہت سازشاں سندھ ولوں ہو رہیاں نیں اور ساڈے ولوں ظاہر اے مقبول قیادت کوئی وی نہیں ایسی جیہڑی اس واسطے بولے۔ وڈیاں تنے جماعتاں تہاڈے علم چ اے کہ اوہناں نوں تاں سروکار ای کوئی نہیں اے پنجاب نال۔ سندھ واسطے بولدا اے تے نون لیگ نہیں بولدی اور تحریک انصاف، عمران خان لاہور چ رہ گیا، اوہ نہیں بولدا، اوہ نہیں اون کردے پنجاب نوں۔ اور سچی گل میں اک دساں، جے ہن ایہہ نون لیگی اون کرن گے وی تے اسیں مزاحمت کراں گے، اس واسطے کہ ایہہ مطلب پرستی بڑی ہو گئی، موقع پرستی بڑی ہو گئی، مفاد پرستی بڑی ہو گئی۔ اپرچونسٹ لوک جیہڑے نیں، جدوں جدھر دی ہوا گھلدی ویکھدے نیں، اودھر آ کے جڑنا شروع ہو جاندے نیں۔ تے ساڈے مصلحت پسند لوک کہندے نیں، "چلو جی، ہن ایہناں نوں ہوش آ گیا۔" نہیں، ایہہ جیہڑے لوک ٹھیک نہیں سن، ایہناں نوں اسیں قبول نہیں ہون دیاں گے۔ ہن اسیں باقاعدہ پاپولر پالیٹکس کراں گے اور ساڈا سب توں اولین مشن جیہڑا اے، ساڈا بنیادی آبجیکٹو جیہڑا اے، اسیں پنجاب نوں برادری ازم چوں پنجاب نوں کڈھ کے، فرقہ واریت چوں پنجاب نوں کڈھ کے اک قوم بناواں گے۔ برادریاں چ تقسیم نہیں رہن دیاں گے اسیں ایہنوں، فرقیاں چ تقسیم نہیں رہن دیاں گے اسیں۔ جوڑ کے پنجاب نوں اک قوم، پنجاب تے پنجابیاں نوں اک قوم بناواں گے۔ چاہے اوہ وسطی پنجاب دا پنجابی ہوئے، چاہے اوہ جنوبی پنجاب دا ملتانی پنجابی ہوئے، چاہے اوہ پوٹھوہاری پنجابی ہوئے، چاہے اوہ چکوال دا چکوالی پنجابی ہوئے، خوشاب دا پنجابی ہوئے، اسیں ساریاں پنجابیاں نوں، سارے گلاب دے پھلاں نوں اک گلدستے چ اکٹھا کر دیاں گے انشاءاللہ۔ اور سانوں اللہ دے گھر توں بڑی امید اے، اسیں ایہہ کم ضرور انشاءاللہ کراں گے۔ میں ذاتی طور تے، تہانوں پتہ اے، میں اردو رائٹر ساں، انگریزی آرٹیکل وی لکھدا رہیا۔ مینوں جدوں جاگ لگی، ایہہ سچی گل اے، ایہہ شرم نہیں محسوس کرنی چاہیدی۔ میں زندگی چ اک سبق سکھیا اے اور اپنے پلے بنھیا، گنڈھ بنھ لئی اے کہ زندگی چ جھوٹ نہیں بولنا۔ لاعلمی چ جیہڑی کوئی کوتاہی ہووے، اوہ جھوٹ نہیں ہوندا، جیہنوں تسیں سچ سمجھدے ہووو، لیکن سہواً کوئی جھوٹ نہیں بولنا۔ تے میں ایہہ کہنا چاہنا کہ ایہدے چ مینوں کوئی عار نہیں ایہہ تسلیم کرن چ کہ سانوں وی جاگ بڑی دیر نال لگی اے، اور مینوں ایہہ وی کوئی شرمندگی نہیں ہوندی ایہہ سچ قبول کرن چ کہ ساڈے توں پہلیاں نسلاں، دوجیاں دی گل نہیں کردا، دوجے اپنے اپنے طور تے اپنے ضمیر نوں جواب دین نیں، اوہ دل چ گریباناں چ جھانک کے ویکھن۔ ساڈے توں پہلیاں نسلاں، میں اپنے بزرگاں دی گل کرنا، ساڈے بزرگاں کولوں وی کوتاہی ہوئی، ساڈے گھراں چ کوتاہی ہوئی، اسیں اپنی ماں بولی تے توجہ نہیں دتی۔ اسیں ایہہ شعور حاصل نہیں کیتا۔ تے شعور حاصل کنج ہونا وی کنج سی؟ ساڈے وڈے وڈے شاعر، ہن میں ناں نہیں لینا چاہندا، لیکن تہانوں پتہ ہے پنجاب دے کیہڑے وڈے شاعر سن اوہ گزرے، جنہاں اردو دی بے تحاشا خدمت کیتی۔ ہن انج دے وڈے وڈے لوک جیہڑے نیں، اوہ انفلوئنس تے کردے نیں ماسز نوں۔ اوہناں انفلوئنس کیتا منڈیر نوں۔ منڈیر ہن اوہنوں بلھے وارث دا کلام نہیں آؤندا، اوہنوں اک شعر نہیں آؤندا بلھے وارث فرید دا۔ اوہنوں شو کمار بٹالوی دا کوئی شعر یاد نہیں ہے، نہیں پتہ اوہنوں۔ اوہنوں سنت کبیر دا کوئی مصرع جملہ یاد نہیں، اوہنوں نانک دا کچھ پتہ نہیں۔ لیکن اوہ جان ایلیا ورگے شاعر، جنہاں پنجابیاں نوں تنقید دا نشانہ بنایا ہمیشہ اور برے لفظاں چ جانیا پنجابیاں نوں، اوہ پنجابیاں نوں، جان ایلیا دا منڈیاں نوں، منڈیر نوں شعر ضرور یاد ہوندا ہے۔ اوہدی وجہ ایہہ کہ اوہ اپنے آپ نوں اوہدے نال جوڑ کے، اک پرائی تہذیب نال، اک پرائی اوپری زبان نال جوڑ کے تے اپنے آپ نوں تعلیم یافتہ ثابت کرن دی کوشش کردے نیں۔ مینوں اج ہاسا آندا ہے اپنے اس دور تے۔ میں تاں اللہ دا شکر ہے کم از کم انج دی کوتاہی چ کدی نہیں رہیا۔ میری لائن ہی ہور سی ساری زندگی تے۔ لیکن میں اپنے بڑے قریبی دوستاں نوں دیکھیا جنہاں لٹریچر چ PhDs کیتیاں اور جنہاں بڑی خدمت، اوہناں وی نقش قدم تے وڈے شاعراں دے چل کے تے بڑی اردو دی خدمت کیتی، لیکن ماں بولی نوں اگنور کیتا۔ سانوں اردو نال کوئی دشمنی تھوڑی ہے، لیکن ماں بولی توں ودھ کی ہے؟ ساڈی فیڈریشن دی زبان ہے، اسی احترام کرنے آں، لیکن ماں بولی توں ودھ کی ہوندا ہے؟ تے ماں بولی نوں جنہاں لوکاں نے اگنور کیتا، اوہ وی اک میں سمجھنا ناقابل تلافی جرم ہے۔ تے ایہہ کوتاہی ساڈے کولوں، ایہہ جرم ساڈے کولوں وی ہویا، ساڈے توں پہلیاں نسلاں توں وی ہویا، یعنی ساڈے بزرگاں توں وی ہویا۔ اور پنجاب دے ہر دوجے تریجے گھر چ ہویا کہ بچے، اور ہلے تک ہو رہیا ہے۔ اوہ کوئی شرمندہ نہیں ہوندا گلابی اردو بول کے، رلی ملی پنجابی والی اردو بول کے وی شرمندہ نہیں ہوندیاں ساڈیاں دھیاں، بھیناں، ماواں، بالاں نال ماں بولی دی بجائے اوہ گل کر رہیاں ہوندیاں نیں اردو چ، اردو بولنی وی نہیں آؤندی ہوندی۔ تے میں اوہناں ساریاں نوں دسنا چاہندا کہ میں پبلش ہون والا رائٹر ہاں اردو انگریزی دا، تے میں اس احتجاج نال اپنی ماں بولی ولے مڑیا کہ بڑی ہو گئی ہے، ہن ہور نہیں ہون دینی اسی کسے وی قیمت تے اور کسے وی کھاتے چ، نہ سوشل کھاتے چ، نہ مذہب دی بنیاد تے ایہہ تفریق ہون دینی ہے۔ اگے میں مثال دے چکیا عرباں دی، اوتھے یہودی وی نیں، عیسائی وی نیں، اوہ سارے عرب نیشنل وجدے نیں۔ نہ اسی پاکستان دی بنیاد تے ایہہ کوتاہی دوبارہ ہون دینی ہے، ایہہ زیادتی دوبارہ ہون دینی ہے کہ جی ساڈی شناخت کوئی نہیں، میرے گھر دی شناخت کوئی نہیں۔ ایہہ آرٹیفیشل بیانیہ نال پاکستان مضبوط نہیں ہونا۔ پاکستان مضبوط ہونا ہے حقائق نال، پاکستان مضبوط ہونا سچ نال۔ کدی جھوٹ نال وی کوئی شے مضبوط ہوئی ہے؟ میرا وعدہ تہاڈے نال کہ اسی اتھوں پنجاب چوں فرقہ واریت اور برادری ازم دی سیاست ختم کر کے اتھے دھرتی نال جڑی سیاست متعارف کراواں گے، پروگریسو سیاست، جیہڑی صرف قوم پرستی نہیں بلکہ قوم دی معیشت دا وی سوچے گی۔ قوم دی جیہڑی معیشت تباہ ہے اک زرعی صوبے دی 70 سال توں، اوہدے تے وی گل کرے گی۔ اسی روایتی قوم پرست جماعتاں جیہڑیاں پنجاب دی نفرت تے زندہ نیں، اسی اوہناں والی سیاست نہیں کراں گے۔ لیکن جیہڑا ساڈا اصولی موقف ہے، اسی اوہدے تے ڈٹے ہاں اور ڈٹے رہواں گے، اوہدے چ کوئی لچک نہیں۔ پنجاب دی جغرافیہ تے کوئی کمپرومائز نہیں، پنجاب دی ماں بولی تے کوئی کمپرومائز نہیں، پنجاب دے مزدور کسان تے کوئی کمپرومائز نہیں، پنجاب دی معیشت تے کوئی کمپرومائز نہیں، پنجاب دے پانیاں تے کوئی کمپرومائز نہیں۔ رب راکھا، جیندے رہو تے سلامت رہو۔